عرض کیتی فرزنداں رل ملے یا سردار پیارے بنیامین یہودا دے ولی گوتا جاما سارے او مگر خبر یوسف دی حاصل تے کیوں کر ہو گیا سانو کون حوالہ پوچھن جاندا یا قبرہ وچ اگیانو چھوڑو تسی خیال یوسف دا یہ ہرس نہ رکھو کوئی جس نو ونڈ لیا بگیاڑا تے کتنی مدت ہوئی لاش مبارک بدلے جنادا تے اندر خاک سمان نفع نہ دیندی طلب دینا دیے یا مقبول ربانا اے سن کر ارزاں دو ست رب دے یہ بات لگی تکائی خبر یوسف دی جوں کر اس نو یہ پاک خدا فرمائی بنیامین یہودے کارنی وگیتا فکر بھرام یا نبی اللہ خبر دعا دیے تجا کر اسی الیام عرض کیتا شمعون اس ویلے تے کرا سوال تسانو وہ شہر مصر دے حاکم دے ولی خط لکھ دیو یا سانو تا جو یہ فرمان تو ساڈا یہ شانو بنجی یہ وکھاں شاید شرم پوے کچھ اس دے دل دا مت لب سامعین، یہ پروگرام RQ کیسٹ سینٹر گلہ منڈی باولدین کی طرف سے پیش کیا جا رہا ہے۔ قصہ یوسف زلیخا والیوم نمبر 8 با آواز علی احمد صابری آپ سنا۔ بچ تفسیر یوسف دے جو کریم راوی ذکر لیا قصص الانبیاء اندر ثابت تہوار کتاب بھی آیا فارغ نام جو کاتب دو خط لکھنے والا جو فرماوے نبی ربانا تے لکھتا جاوے وہ اپل بہتا آجت آکری تے اپنا لکھیوں نے اس دا میں مضمون سنا وج میں تمام کتوں نے میں فرزند اسحاق نبی دا وجنوں شان
چیری ابراہیم خلیل ربانا وجد مبارک میری بسم اللہ اس پی پچھے لکھا سلام تو سانو ایشا ملک مصر دے تیرا یاد نہ میں سانو درسا مڈ قدیم سانو خالق دی سرکاروں اور غم دلگیری تے ازمائش اور درد مصیبت پاروں اول حضرت جد مبارک تے نبی خلیل پیارا وہ جس نو مشرق مغرب تائی تے جانے عالم سارا اے بلدی اگ دے وچ کفارا اس نو پکڑ وگایا امن سلامت فضل الہ زندہ پایا آیا اینا بالن بلیا اس دن بامبر زور بھلیرا ترے میل برابر سے کو سڑیا گرے چفیرا اس آتش وچ رکھیا رب نے اس آتش وچ رکھیا رب نے اور ابراہیم نبی نو باری ازمائش نازل واری پھر ازمائش نازل واری تے اسماعیل ملینو پھر پیر دو میں ہاتھ بن گاری اس تے باپ کیتا قربانی چھری چلاون ویلے اس بڑی و فضلی وجہ رحمانی منا کیتا رب اس نو اس دیاڑے و 70 وار چھری نو دوزخ جاسی جے دکھیا اسماعیل نبی نو رکھ لیا رب ایڈ چھری دے تو ست پاک حقانوی اس دی سر صدقہ رب دنبا رب دتا قربانی جل گئے سب حکم ربانا مقبول غفاری بادیوں نہ تھی اور درد غما دیے آئی اساڈی باری اول یوسف دل پر سونا رکھی دی روش
روشنائی کھیڈن گیا نہ مڑ کر آ جا خبر نہ لگی گائی اے جنگل وچ بگیاڑا کھاتا سونا دل بر جانی ایک دن درد فراق عذاب خالی مول نہ جاندا طاقت گئی جنگل وچ بگیاڑا کھاتا سونا دلی بر جانی کڑتا اس دا لہو بریا ساڈے پاس نشانی اس دے غم نے ساڈے تے مات کری بلیاں ایک دن درد فراق عذاب خالی مول نہ جاندا طاقت گئی وجودوں میری قدم نہ ٹری آ جاوے عاجز رہ گیا اجرے اندر تے نیڑی نظر لہاوے او درد فراق پیاریاں والا تے ول ول سول مریندا او جویں شکنجا قبراں والا نہیں حساب چھڑیندا اگے درد یوسف دے سانو اگلی آتے جب کھالی اجمے بنیامین دورا سانو سینے دوبارہ بنیامین دوبارہ سانو آتش بالی تھوڑا قدر تسلی آئی تے اس دے نال سانو اس دی پیچھے وارد ہویا درد کمال سانو جو جو باتاں لکھدا جاوے وہ درد زیادہ پاونے برسن انجم درد فراقوں لہو بار آوے اور تسا جو آکھیا طلب سانو تے کارل بنی آمینے اس یوسف دا بھائی آوے ٹھنڈ پوے وچ سینے وہ اگے درد یوسف دے سانو تے اگلی آدے بھی خالی بنیامین دوبارہ سانو بنیامین دوبارہ سانو دسینے آتش بالی وہ جو کچھ اس
دی بواری چوں تساں جو آکھیا قلب اسانو وکارنے بنی یا مینے اس یوسف دا بھائی آوے تے ٹھنڈ پوے وچ سینے اساں تو ساڈے خوش کرنے نو اے بنیامین ولایا تساں یا ساڈے مارن کارنے تے اس نو قید کرایا اور جو کچھ اس دی بوری وچوں تے نکلیا مال تو ساڈا او کم بنیامین نہ کرسی وہ سچ یقین ساڈا تے مڈ کدی منہ پاک گرانا تے جسی اولاد جنہاں دی نسل رسولاں کارن ایسی وہ باطل کیتی جاندی اے تومت دھر کر تساں اسانو ویا بیچار بنایا اپنے دل دا بانا کیتا تے سانو دکھ پہنچایا چوری اچکے جمن والے وہ جانو نہیں سانو رنج پچانا آل رسول لائق نہیں ہے کسے نو اے درد مندہ مسکینہ جا کوئی تے نائک دکھ یہ بجھاوے دست بدستی بدلا پاوے رب نو بات لباوے اور لائق نہیں امیرہ تائی تے کرنا رنجے فقیران لائق نہیں فقیراں ہرسوں وکرن سوال امیران جس نے بخشی عزت تینوں اس خدا تو ڈر ڈر تو اور جس وچ رنج فقیراں پاروں تے ڈولے طبیق زمینوں اور اگے درد فراق یوسف دے تے جدوں پار لنگھایا تساں دوبارہ بلدی اوپر وہ خمدا پالن آیا خبر یا جاندا نہیں رو رو لکھ دی قلم بیچاری وہ درد منداں دیا آہی چم چم ہنجو نکتے برسلے وہ تم دے رف بناوے رو رو نال فراق سپاہی
کالا رنگ لے جاوے اے قدرت بات عجیب ہوئی سن کر ضد سن کر سوز دلاں دا اور کمیں سلامت کاغذ غم تھی تے کیوں نہیں جلے بل جاندا اے پیراں وچ جنت رب دی او جے کاغذ جل جاوے درد مندانوں درد منداں دے تے کون پیغام پہنچاوے خط میرے وچ سترہ اور درد پھرا بھریاں تیرو رال سنال کاری تے پیچ گزارش کریاں اے کچھ تھوڑی بات یا ساڈی سن کر دل وچ پائی تے امن امان جرب تھی لوڑے اور اس پر ہی عمل کمائی وہ نہیں تو ساڈے موتی باہر اور آزاد جدوں یہ بازار اوپر تو ساڈے شامت غضبوں کھل جاسی دوبارہ کھل جاسی دروازہ ایس کمانو تیر دعا جس دم باہر آسی سات پشتاں تک تیرے مگروں اس دا یسیر نہ جاسی میں سنیا سب لوگ بتاونے نام کریم تو ساڈا ہر نام حاضر ساڈے کارنی رب رحیم یا ساڈا چھوڑ شتابی اور بلیاں نو بلی نو بہت ستا نہیں دکھ پہنچائی باپ یعقوب نبی نو نہیں تو مت کوئی سختی آواز بولی یعقوب سناوے تینوں بھی اولاد تیری وچ اور غیرت رب دی آوے اور گرمی آواز درد منداں دا تے پاسوں مول نہ جاسی ظاہری ہو کر بامبڑ بلسی ویلا ہاتھ نہ آسی دعا مظلومہ دی رب عالم وہ جلدی نال سنیندا غضبوں بعد ترازو دھار گئی عالم درے جا پاندا دے کر
تو فرزند تمامی کیتے نبی روانہ اور لے کر غم دلگیری بیٹھا یہ گوشے نبی یگانہ اور منزل گئے شتابی اور مصر آئو نیڑے سفر نصیب جنانو آگئے وفضلوں ربی نبیڑے جا پہنچے تو یوسف اگے وپنج سلام کیوں نے یہ خط گزاریا پڑھ بسم اللہ وید بتمام کتوں نے سنو حقیقت جس دم بھائیاں تیو فرمان وکھایا ویک نوازش نامہ یوسف اور بابل طریفوں آیا پڑھ بسم اللہ او خط یوسف اکھاں اوپر دریا کی تو سے ادب مریداں تے درد محبت بھریا پھر قیاس کیتا جو مینوں سمجھنا جاون بھائی ظاہر کر کے مجلس اندر اتنی بات سنائی جو فرمان بزرگاں والوں اور لائق ہے چشمہ پر رکھنے اور نہیں تا مار جاونے ایسیاں لوکاں اتے جو کوئی وید بہت رک کریندا دور کرے رب عزت اس دیے اور کر کے خوار مریندا کھول لفافہ ویکھن لگا وہ یوسف نبی سوارا کیوں کر درد حقیقت لکھدا میرا باپ پیارا